اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے نہ منگے مالا مال کر دے. اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے نہ منگے مالا مال کر دے. دن چڑھ دیا جیویں تارے چھپ جاندے نے، او دی زندگی چو غم ایویں مک جاندے نے. جیڑا کلے اللہ تو سوال کر دے، کوئی منگے نہ منگے مالا مال کر دے. اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے نہ منگے مالا مال کر دے. انہوں گھیرا فقیری نہیں پا سکدی، کدی بھوکھیو دے ویڑے نہیں آ سکدی. جنوں اللہ سونا مالا مال کر دے، کوئی منگے نہ منگے مالا مال کر دے. اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے نہ منگے مالا مال کر دے. اللہ تعالیٰ کا بڑا ہی فضل و کرم ہے، اور اللہ پاک دی خاص رحمت کے مال کی کائنات نے سانو جمعے دی ادائیگی واسطے جمع فرمائے. دعا فرماؤ کہ اللہ تعالیٰ ساڑی حاضری کو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الہدا والی بطحا حبیب خدا میرے اور تواڈے سارے دے پیر و مرشد امامنا و سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے. زی وقار دوستو، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں اور نہایت ہی عزت دلائق باپردہ باحیا میری روحانی اور اسلامی ماں اور بہنوں، قرآن پاک دی ایک آیت مبارکہ میں تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی. اس آیت دے اندر اللہ مالک العلام نے اپنے پیارے حبیب جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاکیزہ مقدس اور
بڑی ہی معزز زندگی دا ذکر فرمائے. اللہ فرماتے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. کائنات دے لوگوں، البتہ تحقیق میں اپنے محبوب پیغمبر نو تساں واسطے بہترین نمونہ بنایا ہے. میں آپ دی زندگی نو تواڈے واسطے بہترین آئیڈیل بنا دیتا ہے. آپ دی زندگی دے شب و روز، آپ دے لیل و نہار، آپ دی زندگی دا ایک ایک عمل، ایک ایک لمحہ اور ایک ایک لحظہ ساڑھے واسطے نمونہ ہے. نماز اس طرح پڑھو جس طرح اللہ دے پیغمبر پڑھیا کرتے سن. روزہ رکھو اس طرح، روزہ افطار اس طرح کرو جس طرح اللہ دے پاک پیغمبر کریا کرتے سن. اپنے دن بھی اس انداز نال گزارو جویں نبی پاک گزاریا کرتے سن. اپنی زندگی دیاں راتاں بھی اس انداز نال گزارو جس طرح نبی پاک گزاریا کرتے سن. آؤ ذرا آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دیاں مقدس راتاں دا ذکر کرنا چاہنا. رات دا ٹائم جدوں ہے، ویسے تے اللہ تعالیٰ نے رات کو آرام واسطے بنایا ہے، اطمینان واسطے بنایا ہے، سکون واسطے بنایا ہے، ایس جسم دی راحت واسطے بنایا ہے حضرات. لیکن جدو رات چھا جاتی ہے، کالیاں گھٹاواں چھا جاندیاں نے، ہنیرا ہو جاتا ہے رات کا. یاد رکھو بڑے بڑے جرائم رات دیاں تاریکیاں دے اندر جنم لیندے نے. اللہ دیاں حدود نو بھی پامال کیتا جاندا ہے. اور بالخصوص آج دے اس پرفتن معاشرے دے اندر جبکہ ساڑے ہتھاں دے اندر موبائل والی ایک بہت بڑی آزمائش، اس دے اندر سارے لوگاں دی آزمائش ہے. کوئی اچھا انسان ہے او دی بھی آزمائش، کوئی برا ہے تے او دے واسطے بھی آزمائش. حضرات اس آزمائش تو بہت کم لوگ بچ سکے نے اس دور اندر. تو رات کی تاریکی دے اندر فلماں، ڈرامے اور موبائل دیاں کالاں اور نہ جانے کیا کیا جرائم اس موبائل دی وجہ تو اس دنیا دے اندر اس وقت انجام دیتے جا رہے ہیں. دعا کرو اللہ سانو سارے فتنیاں تو محفوظ فرمائے اور اللہ سانو زندہ رکھے، اسلام دی نعمت تے زندہ رکھے. اور اللہ جدوں بھی ساڈا خاتمہ فرمائے، اللہ ساڈا خاتمہ ایمان تے فرمائے. غور کریا جے، ذرا توجہ کریا جے، دنیا دے اندر ساڈا اے ایمان ہے کہ سب تو عظمت والی، سب تو شان اور مقام والی ہستی اگر کوئی ہے تے آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نو، آپ دی ہستی نو، آپ دی مقدس سیرت نو اللہ تبارک و تعالیٰ نے بنایا ہے. آؤ ذرا دیکھیے آپ اپنے رات کے لمحات کس انداز نہ گزاریا کرتے سن. آپ کا طریقہ کی ہوتا سی رات گزارن دا، جدے نال پیار ہوئے انسان نو، جدے نال انسان محبت دا دعویٰ کرتا ہے اور جدے بارے انسان دے تصور ہوتا ہے کہ ایدہ ہر ایک عمل ہی بڑا قابل قبول ہے، انہوں فالو کرنا چاہیے، انہوں کاپی کرنا چاہیے. ویسے بھی آپ کی سیرت کو اپنان اندر ہی ساڑھی میں جاتے. آئیے ذرا غور کرنا، توجہ کرنا. رات کا جدوں پیر شروع ہو جاتا ہے، رات کی تاریکی اندر اسی داخل ہو جانے ہیں. انداز کی سی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کا. اینا باتاں تے غور کریا جے. میری دعا ہے قرآن و سنت کی روشنی اندر جو میں بیان کرا تسی احباب سماعت فرماؤ. اللہ تعالیٰ سانو سارے موحد اتے عمل دی توفیق عطا فرمائے. غور کرنا، ذرا توجہ کرنا. میری اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد
جمعے دے اندر بار بار نبی کریم کا نام آئے گا، کیونکہ آپ دی سیرت کا ذکر ہونے لگا ہے تے آپ دے دیوانے بیٹھے ہو، آپ دے پروانے بیٹھے ہو، آپ دے منن والے بیٹھے ہو، آپ دے امتی بیٹھے ہو، آپ دے تابعدار بیٹھے ہو۔ نبی پاک دا نام جدو بھی آئے نا، محبت دے نال پیار دے نال نبی پاک دے درود پڑھنا ہے۔ میں نبی پاک دا نام دوبارہ لینا ہے، تسی نبی پاک دے ذرا گج کے محبت نہ درود پڑھنا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا، خالق کائنات دا قرآن کی اعلان کر دے، فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ خالق کائنات دا قرآن فرمایا البتہ تحقیق میں اپنے پیغمبر نو تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتا ہے، میں آپ دی زندگی نو تواڈے واسطے آئیڈیل بنایا ہے۔ حضرات آئیے غور کرنا، توجہ کرنا، نبی کریم علیہ السلام دی مقدس زندگی دیاں آپ دیاں مقدس راتاں کس انداز دے نال گزریا کر دیاں سن۔ آؤ ذرا رات دے پہلے پہر تو آغاز کرنے آپ اپنی رات کا آغاز کیویں کریا کرتے سن۔ حدیث بخاری شریف اندر میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ امی جان عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حدیث دیاں راویہ اما جان فرما دیاں نے جدو مغرب دا ٹائم ہو جاندہ سی نا، مغرب دی نماز پڑھن تو بعد آپ دا انداز ہویا کرتا سی، آپ دی جس بیوی دا دن ہویا کرتا، آپ دی جس بیوی دی باری ہویا کر دی، آپ مغرب دی نماز پڑھ کے اپنی اس بیوی دے حجرے اندر تے دے گھر چلے جایا کرتے سن۔ ذرا غور کرتے جایا جے سیدہ فرماندیاں نے کہ جدو مغرب دے عشاء دے درمیان دا ٹائم ہوندا آپ دیاں ساریاں ازواج جویں دیہاتاں دے اندر ماحول ہوندا ہے، اللہ اکبر شام دے وقت پرانے دور دی بات کر رہے ہیں، عورتاں قضائے حاجت واسطے اپنے گھروں نکلیا کردیاں سن۔ اللہ اکبر اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں این کر کے کٹھیاں ہو گے این باہر جا رہیاں نے قضائے حاجت واسطے۔ سیدہ امی جان فرما دیاں نے ایک دن نا سیدہ سودا بنت زمان رضی اللہ تعالی عنہا این کر کے شاہ تو پہلے قضائے حاجت واسطے جا رہیاں نے، سامنے سیدنا جناب عمر رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے نے کہ سیدنا جناب عمر فرما دینے الا قد عرفناک یا سودا، اے سودا میں تینوں پہچان چکے ہاں۔ سیدہ سودا اپنے الٹے پیری واپس آ گئیاں۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر تے اللہ دے پاک پیغمبر وَإِنَّهُ لَيَتَعَشَّى وَفِي يَدِهِ أَرْبٌ، اللہ دے پیغمبر مغرب دا کھانا تناول فرما رہے نے، اللہ دے پیغمبر شام دا کھانا کھا رہے نے، لقمہ آپ دے ہاتھ دے اندر۔ سب تو پہلا جڑا سبق میں تانوں اس حدیث تو دسنا چاہنا، میرے نبی دی سنت مبارکہ آپ رات دا کھانا مغرب تو بعد تے عشاء تو پہلے کھایا کرتے سن صلی اللہ علیہ وسلم۔ ادھے اندر طبی بھی کئی سارے فوائد موجود نے، لیکن میں بات مختصر کرنا چاہنا، نبی کریم اس وقت دے اندر کھانا کھایا کر دے۔ آؤ ذرا مکمل حدیث سن لیا جے۔ سیدہ سودا آئیاں نے آ کے ساری بات نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سنائیے۔ اللہ دے پیغمبر میں جا رہی سا، سیدنا جناب عمر نے مینوں دیکھیا ہے، فرمان لگے میں تینوں پہچان لیا ہے، مینوں اس گل تو بڑی شرم آئی ہے تے میں واپس آ گئی ہاں۔ حضرت عمر دے چہرے تے آثار بھی تبدیل سن۔ اس کیفیت دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تے سکتہ داری ہو گیا، آپ رک گئے۔ سیدہ فرماندیاں نے آپ دی
پیشانی تے پسینہ آ گیا، میں سمجھ گئی کہ آپ نے وہی دی کیفیت داری ہو گئی ہے۔ آپ علیہ السلام خاموش ہوئے، اللہ تعالیٰ نے پردے دے احکامات جاری کر دیتے۔ میرے نبی فرماتے نے گل سنو نا میریو بیویو، آج تو بعد اگر تسی اپنی ضرورت واسطے اپنے گھروں باہر نکلو گیاں تے حجاب دے اندر نکلو گیاں، پردے تے چادر دے اندر نکلو گیاں، برقع پہن کے نکلیا کرو گیاں، اپنے اتے جلباب کا استعمال کر کے نکلیا کرو گیاں۔ اللہ اکبر اللہ۔ سیدہ سودا رضی اللہ تعالیٰ عنہ فرماتیاں نے اس تو بعد اسی رات دے پیر جدوں بھی نکلیا کر دیاں، اپنے اوپر چادر لے کے نکلیا کر دیاں۔ دوسری بات دے خدو حدیث پاک تو رات دا پانے ہنیرا کیوں نہ ہوئے نا، عورت کو چادر پہن کے باہر نکلنا چاہیے اور عورت کو برقع پہن کے باہر نکلنا چاہیے۔ اے جے میرے نبی دی رات دا آغاز آپ کھانا مغرب تو بعد کھا کے تے مغرب دی نماز تو فوراً بعد ہی نا آپ اپنی بیویاں دے گھر جاندے سن، پھر جا کے کھانا کھاندے سن۔ غور کریا جے، ذرا توجہ کریا جے، میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم رات متعلق ہدایت فرمایا کر دے، فرمایا کانا یکرہ النوم قبلہا والحدیث بعدہا۔ اللہ دے پیغمبر عشاء دی نماز تو پہلے سونا آپ نا پسند کریا کر دے، تے عشاء دی نماز تو بعد جاگنا آپ انہوں نا پسند کریا کر دے سن۔ اے غور کریا ذرا توجہ کریا جے، عشاء دی نماز تو پہلے سو جانا اور عشاء دی نماز پڑھ کے گفتگو اندر مشغول ہو جانا، گپاں لانیاں، ڈیریاں تے چلے جانا، بیٹھکاں وچ بیٹھ جانا، لمبیاں لمبیاں جناب بیٹھکاں اور گفتگو دا سلسلہ جاری رکھنا، اینو اللہ دے پیغمبر ناپسند کریا کرتے سن۔ یہ اندر حکمت کی ہے، جیڑا بندہ عشاء دی نماز تو پہلے سو جائے گا، مغرب دی نماز پڑھ کے سو جائے گا، خدشہ اے او دی عشاء دی نماز ضائع ہو جائے گی۔ تے جیڑا بندہ عشاء دی نماز پڑھ کے گفتگو دے اندر مشغول ہو جائے گا، خدشہ اے او دی نیند پوری نہیں ہوئے گی، تے او دی فجر دی نماز ضائع ہو جائے گی۔ دیکھو نماز دے معاملے دے اندر میرے نبی پاک کتنا احتیاط کریا کر دے، آپ فرمایا کر دے عشاء تو پہلے سونا نہیں، عشاء تو بعد گلاں نہیں کرنیاں۔ اللہ اکبر اللہ، غور کرنا ذرا توجہ کر دے جانا۔ اور اے دے وچوں کچھ بندیاں نوں استثناء موجود ہے، اے بھی میرے نبی دی سیرت دے وچوں، اے بھی میرے نبی دی مبارک زندگی دے وچوں۔ ہاں اگر کوئی مہمان آ جائے، مہمان نوں وقت دینا چاہیے، اے دے اندر کوئی کباہت نہیں، اے میرے نبی دی سیرت تو ثابت ہے۔ مہمان دے کول بیٹھیا جائے، مہمان دی تکریم کی جائے، مہمان دی عزت کی جائے نا۔ اللہ اکبر۔ دوسرا موقع استثناء والا، خامد اور بیوی رات دے پیر آپس دے اندر گفتگو کر سکتے ہیں۔ تیسرا موقع کسی دینی درس دے اندر، دینی پروگرام دے اندر، دینی جلسے دے اندر جتھے واقعتاً قرآن و حدیث دا فہم دیتا جا رہا ہوئے، اوتھے جا کے بیٹھنا، اوتھے جا کے رات جاگنا جائز ہے۔ اللہ اکبر اللہ۔ انہاں تیناں چیزاں تو علاوہ انسان کو پوری کوشش کرنی چاہیے، عشاء تو پہلے سوئے بھی نہیں، عشاء تو بعد باتاں بھی نہ کرے، عشاء تو بعد کسی بیٹھک اندر نہ جائے، عشاء تو بعد کسی ڈیرے اندر نہ جائے۔ میرے پیارے بھائیو، ایتھے رک کے طالب علم ایک پیغام دینا چاہتا ہے، آؤ نا اپنی نمازاں دی فکر کریے، ڈیریاں وچ بیٹھ کے، بیٹھکاں وچ بیٹھ کے، موبائل فون تے بیٹھ کے اپنی نمازاں ضائع نہ کریے۔ اے ویکھو نا چند دناں تو میں تواڈے سامنے نماز تو با جماعت پڑھن دے حوالے نال کنیاں احادیث پیش کیتیاں نے، جمعے دے اندر ہور بھی کافی سارے دوست میں اشارتاً ذکر کراں۔ اے گل سنیا جے، ذرا توجہ کریا جے، جیڑا بندہ عشاء دی اللہ اکبر فرضی نمازاں پڑھن واسطے مسجد دے اندر آندا ہے، حدیث پاک اندر آندا ہے اللہ دے نورانی فرشتے او دے قدماں نوں تحریر کردے نے، تے جدوں بندہ نماز پڑھ کے واپس جاندا ہے اللہ اکبر اللہ، فرشتے پھر او دے قدماں نوں تحریر کردے نے۔ حدیث پاک اندر آندا ہے نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ میرے خواب دے اندر آئے کہ اللہ تعالیٰ نے سوال کیتا، یا محمد حل تدری، کیا تسی جانتے ہو کہ ملأ الاعلیٰ اللہ دے نورانی فرشتے، اللہ دے مقرب فرشتے کنہ باتاں دے اندر آپ بچے جھگڑا کر دینے؟ نہیں اللہ سونے میرے علم اندر نہیں۔ اللہ اکبر اللہ
فرماتے ہیں مکفرات دے اندر کفارات کنوں کیا جاندا ہے؟ سب تو پہلے نمبر تے مسجد دے اندر پیدل چل کے آنا جماعت دے نال نماز پڑھن واسطے، اور پھر نماز دے انتظار دے اندر نماز دے انتظار دے اندر مسجد دے اندر بیٹھنا، اور پھر نماز پڑھ کے دیر تک مسجد دے اندر بیٹھیا رہنا۔ اللہ اکبر، نماز تو با جماعت پڑھنا یہ کتنی اہمیت والا عمل ہے۔ نماز پڑھنا آ رہے ہو، اللہ تعالیٰ دے جنتی مہمان بن کے آ رہے ہو، نماز پڑھ کے واپس جا رہے ہو، اللہ دے مہمان بن کے واپس جا رہے ہو۔ جڑا بندہ جماعت دے نال نماز پڑھن واسطے آندا ہے، حدیث پاک اندر آندا ہے ایویں ہے جویں کوئی حاجی احرام پہن کے بیت اللہ دا طواف پیا کردا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ جڑا بندہ جماعت دے نال نماز پڑھن واسطے آندا ہے، حدیث پاک اندر آندا ہے کہ یوم ولدتہ امہ، اللہ تعالیٰ اس بندے نو گناہاں تو انج پاک کر دیندے نے جس طرح ماں دے پیٹ وچوں نکلن والا بچہ گناہاں تو پاک ہوندا ہے۔ جڑا بندہ جماعت دے نال نماز پڑھن واسطے آندا ہے، حدیث پاک جے آندا ہے ان عاشا رزق وقفیا، اگر زندہ رہے گا تے اللہ تبارک و تعالیٰ اس بندے نو عافیت والی زندگی عطا فرمان گے، اللہ تعالیٰ رزق بھی عطا فرمان گے۔ وَإِن مَاتَ أَدْخَلَهُ الْجَنَّةَ، اگر اس بندے نو موت آ جائے گی تے اللہ تعالیٰ انہوں جنت کے اندر داخل کر دیں گے۔ نماز کو با جماعت پڑھنا یہ کتنی اہمیت والا عمل ہے۔ حدیث پاک اندر آندا ہے نماز پڑھنے واسطے جماعت دے نال مسجد چ آؤ گے، ایک گھر جنت چ بن جائے گا، جدوں پڑھ کے واپس جاؤ گے دوسرا گھر جنت کے اندر بن جائے گا۔ اس انداز دے نال 5 نمازاں ایک دن ایک رات چ پڑھو گے 10 گھر جنت کے اندر بن جان گے۔ دوسری روایت کے مطابق 10 مہمان نوازیاں تواڈیاں جنت کے اندر تیار کر دتیاں جان گیاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ خیر یہ باتاں تے بہت طویل نے، لیکن چونکہ میں اشارتاً ذکر کرنا چاہنا اے دے اندر حکمت دے وے کہ عشاء تو پہلے سویا نہ جائے، عشاء تو بعد گفتگو نہ کی جائے، تاکہ ساڈیاں نمازاں دی حفاظت ہو جائے، اسی نماز با جماعت پڑھیا کریے۔ اللہ اکبر اللہ۔ غور کرنا ذرا توجہ کر دے جانا، میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ کی سیرت طیبہ، آپ کی رات گزارن دا اہتمام کس طرح دا ہویا کرتا سی۔ آپ علیہ السلام پیسے دے اپنے صحابہ دے نال نماز عشاء پڑھیا کر دے مسجد دے اندر آگے جدو لوگاں دی آسانی دا ٹائم ہوندا، لیکن حدیث پاک اندر آندا ہے اعتم النبی صلی اللہ علیہ وسلم ذات لیلۃ وذهب عامۃ اللیل حتی نام اہل المسجد ثم خرج فقال انه لوقتها لولا ان اشق على امتی۔ اللہ دے پیغمبر رات دے کافی حصہ گزر جان تو بعد اپنے گھروں باہر تشریف لے آئے، حتیٰ کہ لوگ سو چکے سن۔ آپ علیہ السلام آئے مسجد کے اندر، آپ علیہ السلام نے عشاء دی نماز ادا کی تھی۔ آپ نے فرمایا انه لوقتها، عشاء دی نماز دا اثر اے وقت دے لولا ان اشق علی امتی، اگر میں اپنی امت دے مشقت نہ سمجھتا تے میں روزانہ عشاء دی نماز اس وقت پڑھیا کرتا۔ رات دا کافی حصہ گزر جان تو بعد یعنی تاخیر دے نال عشاء دی نماز پڑھیا کرتا۔ میرے نبی دی سنت طیبہ آپ باقی 4 نمازاں اول وقت دے اندر ادا کریا کر دے، لیکن عشاء دی نماز آپ تاخیر نال ادا کریا کر دے۔ لیکن ساڈے معاشرے دے اندر ایک بہت بڑا طبقہ ایسا موجود ہے لیکن جڑا 4 نمازاں باقی اللہ اکبر دیر نال ادا کرنے والا۔ فجر دی نماز ٹائم تسی ویکھیا ہوئے گا دن چٹا ہو جاندا ہے، لوگی جماعتاں کرا رہے ہیں مسجد دے اندر، اللہ اکبر۔ اسی طرح ظہر عصر مغرب یہ ساریاں نمازاں تاخیر نال پڑھدے نے، لیکن جڑی عشاء دی نماز ہے نا، جڑی میرے نبی سنت دے جڑے میرے نبی دی سنت ہے رات رات تاخیر نال پڑھیا کر دے۔ یہ ساڈے معاشرے دا ایک بہت بڑا طبقہ عشاء دی نماز کو جلدی پڑھ لیندا ہے، یہ سنت دی مخالفت ہے، یہ اندر کدے بھی خیر نہیں ہو سکتی، یہ اندر کدی بھلائی نہیں ہو سکتی۔ میرے نبی دی سنت کی ہے عشاء دی نماز کو تاخیر دے نال پڑھیا جائے، دیر دے نال پڑھیا جائے۔ اللہ اکبر اللہ۔ سونیا ہر کام دے اندر میرے نبی دی سنت دا خیال کریا کر، میرے نبی دے طریقے نو اپنایا کر۔ اللہ اکبر۔ میں تائیں کہنا چاہنا اوے آپ پڑھے لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔
تو سنت دی رب ڈگری دے سی جنت دی او میرا پیر امام دا اونوں خاص خیال غلام دا اونوں خاص خیال غلام دا دو جگ وچ دومے اودی رحمت دی سبحان اللہ او دو جگ وچ دومے اودی رحمت دی رب ڈگری دے سی جنت دی آ پڑھے لے کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی او جڑا سنت دا حبدارو سی سو رب دی بیڑا پارو سی اچھی کو سبحان اللہ جڑے جڑے سنت نال محبت کرنے والے بیٹھے اچھی کو سبحان اللہ اللہ اکبر اور جڑا سنت دا حبدارو سی سو رب دی بیڑا پارو سی سو رب دی بیڑا پارو سی کیا بات گیو دی عظمت دی رب ڈگری دے سی جنت دی وے آ پڑھے لے کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی رب ڈگری دے سی جنت دی وے آ پڑھے لے کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی اللہ دے بندے کوئی بھی عمل کرنا ہے اگر اپنے طریقے نہ کرے گا اللہ دی قسم ہے او دے اندر خیر نہیں ہو سکتی او دے اندر بھلائی نہیں ہو سکتی ہر عمل میرے نبی دی سنت سے مطابق کریا کر میرے نبی باقی ساریاں نمازاں اول وقت دے اندر پڑھیا کر دے تے عشاء دی نماز نو آپ تاخیر دے نال پڑھیا کر دے باقی نمازاں اول وقت چ پڑھنا افضل عشاء دی نماز کو تاخیر دے نال پڑھنا افضل غور کریں اس واسطے انشاءاللہ آج تو عشاء دی نماز اپنی 9:15 بجے دا ہوگی سارے پڑھو گے نا جماعت دا نماز انشاءاللہ غور کریں ذرا توجہ کریں جی میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ کی سیرت کی بات کر رہے ہیں آپ رات کے انداز نہ گزاریا کر دے اے حدیث بھی بخاری پاک اندر ذرا غور کریا جے میرے نبی دے صحابی سیدنا جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما حدیث دے راوی فرماتے نے ایک دن رات دا ٹائم ہے میرا دل چاہیا میں جا کے ویکھاں تے صحیح نہ اللہ دے پیغمبر اپنی رات دا وقت کے انداز دے نال گزار دے نے آپ دی سنت کی ہے آپ رات کی میں گزاریا کر دے نے اللہ اکبر سیدہ میمونہ بنت حارث رضی اللہ تعالی عنہا یہ حضرت عبداللہ بن عباس دی خالہ جان نے حضرت عبداللہ کہندے نے میری خالہ دی باری ہے رات دا ٹائم ہے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گھر چلا گیا سیدہ میمونہ دے حجرے دے اندر اے غور کریا ذرا توجہ کریا اے پہلے سن لو ذرا رات دے سون دا ادب کیے میرے نبی پاک رات عشاء دی نماز پڑھ کے آپ جدوں گھر جایا کرتے سننا آپ سورہ ملک دی تلاوت کریا کر دے حدیث پاک اندر آندا ہے جڑا بندہ سورہ ملک پڑھدا راتی سون تو پہلے اللہ تعالی اس بندے نو قبر دے عذاب تو محفوظ فرما لیندے نے راتی سورہ ملک دی تلاوت کر کے سونا اتنا افضل عمل ہے اس تو بعد اللہ دے پیغمبر جا کے اپنا بستر جھاڑیا کرتے سن اے دے اندر کی حکمت ہے کہ کوئی موذی جانور تواڈے بستر دے اندر بیٹھا تانوں خبر نہ ہوئے تسی بستر تے آرام کرن لگ جاؤ او جانور تانوں نقصان پہنچائے اللہ دے پیغمبر گوارا نہیں کردے نبی پاک علیہ السلام نے دسیا اپنی امت دے لوگاں نو راتی سون تو پہلا اپنے بستر کو جھاڑ کے سونا ہے اللہ اکبر اللہ اگلی گل تے غور کرنا اللہ دے پیغمبر دی سنت مبارکہ آپ دی کا دیوا تے
چراغ رات کو بجھا کے سویا کرتے سن جے اگ جل رہی ہے آپ اگ نو بجھا کے سویا کرتے رات دے وقت کوئی بھی برتن تواڈے گھر دا ننگا نہ ہوئے اللہ اکبر سارے برتناں نو ڈھک کے سونا ہے حدیث پاک اندر آندا ہے رات ایک سال دے اندر ایسی رات ہوندی ہے جس رات دے اندر آسمان تو وباواں نازل ہوندیاں نے اگر تسی اپنے برتن کھلے چڑھ کے سو جاؤ گے تواڈے برتناں دے اندر وباواں داخل ہو جان گیاں اس سنت دا بھی اہتمام کریا کرو جا کے اپنے گھراں دے اندر جننے برتن گھر دے اندر ہون پے انہاں نو ڈھک کے سویا کرو رات دے وقت تے اپنے دیوے تے چراغ بجھا کے سویا کرو اے جے میرے نبی پاک دی سنت ہن اگلی گل تے غور کریا جے حدیث بڑی معروف ہے میرے نبی دی لخت جگر میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دے کول آیا حدیث طویل مختصر ذکر کرنا چاہنا اللہ دے پیغمبر جی تواڈے کول غلام آئے نے لوگ تواڈے کول غلام لے کے جا رہے نے سانو بھی ایک غلام دے دیو نا اللہ دے پیغمبر جی تھک جانے ہاں کام کر کے سارا دن پریشانی اندر گزرتا ہے اللہ دے پیغمبر کوئی غلام ہی دے چھڑو نا نبی پاک علیہ السلام تھوڑی دیر واسطے خاموش ہے آپ فرماتے نے بیٹا فاطمہ گل سننا اگر تو پسند کرے میں غلام نالوں بھی زیادہ افضل چیز تینوں نہ دے دے گا کیوں نہیں ابا جان ضرور دس دیو آپ فرماتے نے بیٹا فاطمہ جدو رات دا ٹائم ہوے نا تو بستر تے آرام کرنا ہے اللہ اکبر سون تو پہلا 33 مرتبہ سبحان اللہ پڑھیا کر اے تسی بھی ازما کے ویکھیا جے بندہ سارے دن دا تھکیا ہوے نا اے سنت تے عمل کر کے دیکھیا جے مجرب نسخہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے بندے نوں جتنی بھی تھکاوٹ ہوے 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کر 33 مرتبہ الحمدللہ پڑھ لیا کر 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کر بیٹا فاطمہ راتی سون لگیاں اے عمل کر کے سو جایا کر اللہ تعالیٰ تیرے سارے دل دیاں تھکاوٹاں اتار دیں گے سبحان اللہ اور اس عمل کا اہتمام جڑا ہے نا ہر فرضی نماز تو بعد کرنا چاہیے حدیث تسی سنی ہوئے گی نبی پاک دے کول کمزور صحابہ آئے کہنے لگے اللہ دے پیغمبر امیر لوگ بڑے بڑے اعمال کرتے ہیں انہاں کوئی پیسہ بڑا صدقہ خیرات کرتے ہیں تے سانو کوئی عمل دسو سانو انہاں دے برابر ثواب مل جائے آپ فرماتے ہیں میرے صحابہ تسی ہر نماز تو بعد عمل کریا کرو اے جڑا عمل میں تانوں دسیا ہے 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ پھر 33 مرتبہ اللہ اکبر آخر دے پڑھنا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر یعنی 100 دی تعداد پوری کرنی ہے نبی پاک نے فرمایا تسی عمل کر لو گے اللہ تبارک و تعالی تانوں جہاد دے برابر ثواب عطا فرمائے گا تانوں حج دے برابر ثواب عطا فرمائے گا جڑے امیر لوگ صدقہ خیرات کرتے ہیں اللہ تعالیٰ او دے برابر تانوں ثواب عطا فرمائے گا اس واسطے راتی سون لگیاں اے بھی عمل کریا کر اس سنت تے عمل کر کے سویا کر اللہ اکبر اللہ اگلی گل تے غور کرنا ذرا میرے نبی دی سنت تے بھی ہے جدوں راتی بستر تے آرام کرنا ہے اے جڑے تین کل سی ہر بندے نوں ماشاءاللہ یاد نے کوئی مشکل نہیں اللہ اکبر میرے نبی پاک پہلے 3 مرتبہ یعنی قل هو اللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس 3 مرتبہ پڑھ کے این کر کے ہتھاں تے پھونک مار کے اپنے پورے جسم دے اوتے ملنا ہے پھر دوسری مرتبہ اس طرح کرنا ہے پھر تیسری مرتبہ اس طرح کرنا ہے الگ الگ پڑھ کے پھر پورے جسم دے اوتے پھونکنا ہے اے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت ہے اللہ اکبر اور بھی کئی سارے اذکار نے یاد کرنے چاہیے نے سانو آؤ بات مختصر کرتا جاواں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنی دائیں کروٹ لیٹ جایا کرتے سن اور آپ دعا پڑھیا کرتے اللہم بسمک اموت و احیا کنے بندے ساڈے وچ ویسے جڑے دعا پڑھدے نے تے کنے ایسے نے جڑے نہیں پڑھدے ذرا غور کرو اپنی زندگی تے میرے پیارے بھائیو راتی سونا بھی بغیر اللہ دے ذکر تو صبح جاگنا بھی بغیر اللہ دے ذکر تو دسو ساڈے شب و روز دی برکت کس طرح ہوئے گی انہاں دعاواں نو یاد کرو اے غور کریا ذرا توجہ کریا جے سیدنا جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کرتے ہیں فرماتے ہیں میں اپنی خالہ جان سیدہ میمونہ دے گھر چلا گیا رات دا ٹائم ہے اللہ اکبر میرے نبی دی سادگی تے غور کریا جے آپ دے گھر اندر ایک تکیہ ہے فرماتے ہیں تکیے دی چوڑائی والی سائڈ تے میں اپنا سر رکھ کے لیٹ گیا ہاں تے لمبائی والیاں دونوں سائڈاں تے اللہ دے پیغمبر بھی لیٹ گئے نے میری خالہ جان
بھی لیٹ گئیاں نے. اللہ اکبر. فرماتے نے میرے دل اندر تجسس ہے, میں دیکھنا ہے اللہ دے نبی رات دی عبادت کیویں کریا کرتے نے. فرماتے نے ادھی رات دا ٹائم ہویا, اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادھی رات دے ٹائم بیدار ہوئے. آپ اٹھ کے نا اپنے ہاتھاں دے نال اپنی آنکھاں تو نیند دے اثار دور کر رہے نے تے نال آپ نے سورہ آل عمران دیاں آخری 10 آیتاں تلاوت کیتیاں. او سونےو صبح دا آغاز اللہ دے ذکر نال کریدا ہے, صبح دا آغاز اللہ دے قرآن دی تلاوت دے نال کریدا ہے. آپ علیہ الصلوۃ والسلام نے پہلے دعا پڑھی ہے الحمدللہ الذی احیانی بعدما اماتنی والیہ النشور. کتنے بندے نے جڑے راتی سوندے نے صبح اٹھنا نصیب نہیں ہوندا, اللہ کا شکر ادا کرنا چاہیے. اللہ سانو نیند تو بعد دوبارہ بیدار کر دے. اس دعا کا معنی بھی یہی ہے الحمدللہ الذی احیانی بعدما اماتنی والیہ النشور. پھر میرے نبی نے 10 آیتاں سورہ آل عمران دی آخری پڑھیاں ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار. اے میرے نبی نے عطا تلاوت کی دیاں. اللہ اکبر. اللہ سیدنا عبداللہ فرماتے ہیں پھر نبی پاک اپنے بستر تو کھڑے ہوئے ایک مشکیزہ کر کے دیوار دے لٹکایا. آپ علیہ السلام نے اس مشکیزے دے وچوں پانی لے کے آپ نے وضو فرمایا اور آپ چلے گئے مصلی تے. اللہ تعالیٰ دے سامنے کھڑے ہو گئے, آپ نے نماز شروع کر دی ہے. حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں میں بھی نا اللہ اکبر اٹھیا اپنی جگہ تو فصنعت مثل ما صنع, جویں نبی پاک نے کیتا ہے اوہی میں کیتا. یعنی وہ آیات پڑھیاں میں وضو فرما کے اللہ دے پیغمبر نے لکھے وضاحت تو اللہ اکبر فقمت الی جنبہ, میں چلا گیا آپ دے پہلو دے اندر یعنی آپ دی بائیں سائڈ تے جا کے کھڑا ہو گیا. اللہ اکبر. اللہ دے پاک پیغمبر نے میرے سر تو پکڑیا تے پکڑ کے مینوں دائیں جانب کر دیتا. میں مسئلہ بھی یاد رکھ لو, اس حدیث تو کئی سارے مسئلے ثابت ہو رہے ہیں. پہلا مسئلہ دو بندیاں دی جماعت بھی ہو سکتی ہے. کئی سارے لوگ معاشرے دے اندر کہتے ہیں دو بندیاں دی جماعت نہیں ہوندی. اے دیکھو ذرا سنت تو ثابت ہے. حضرت عبداللہ بن عباس میرے نبی دے نال جا کے کھڑے ہو گئے. اللہ اکبر. دوسرا مسئلہ امام نو بائیں سائڈ تے کھڑا ہونا چاہیے تے مقتدی نو دائیں سائڈ تے کھڑا ہونا چاہیے. عبداللہ بن عباس نا این کر کے نبی پاک دی بائیں سائڈ تے جدھر امام کھڑا ہوندا ہے ادھر کھڑے ہو گئے تے نبی پاک نے انہاں دے سر تو پکڑ کے گھما کے دوسری سائڈ تے کر دیتا. اللہ اکبر. یعنی پتہ ہے چلیا ضرورت کے مطابق تھوڑی بہتی حرکت کی جا سکتی ہے نماز اندر. کئی لوگ کہتے ہیں دیکھو نا اگر بندے جماعت کرا رہے ہیں انہوں پیر چک کے اگلی صف سے نہیں جانا چاہیے. اگر تیسرا بندہ آ جائے انہوں جی پیر زمین تے رگڑ کے جانا چاہیے. یہ سارے خود ساختہ مسئلے نے, ایسا کوئی مسئلہ حدیث کا مسئلہ نہیں. میرے نبی نے عبداللہ بن عباس کو پکڑ کے گھما کے دوسری سائڈ تے لے آ کے کھڑا کر دیتا ہے. اللہ کے بندیو ایویں خود ساختہ مسئلے تے عمل نہیں کرنا چاہیے, مشقت کے اندر نہیں بہنا چاہیے. جڑا دین سانو اللہ دے پاک پیغمبر نے دسیا ہے وہی دین سارے واسطے کافی ہے. مزید تکلفات کے اندر بہن کی ضرورت کوئی نہیں. اے غور کریا ذرا توجہ کریا جے. حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں اور اگلی بات تے غور کر لیا جے. حضرت عبداللہ فرماتے نبی پاک نے 2 رکعت نماز پڑھی. ذہن چوں نہ نکل جائے ایک مسئلہ اور یاد رکھو, بندہ کلا کوئی نماز پڑھ رہا ہے نا اگر وہ جماعت کا اہل ہے کہ وہ جماعت کروا سکتا ہے تسی سمجھ دیو یار مینوں بھی جماعت کا ثواب مل جائے تے او کلا نماز پڑھ رہا ہے تے تسی آ کے تکبیر پڑھ کے او دے نال او دی دائیں سائڈ تے کھڑے ہو جاؤ, انشاءاللہ تانوں جماعت کا ثواب مل جائے گا. یعنی یہ ضروری نہیں کہ اگر وہ بندہ نماز پڑھ رہا ہے تو دی نماز مکمل ہوئے گی بعد اندر جماعت کرائے گا, تسی نال جا کے کھڑے ہو جاؤ تے اوتھوں ہی جماعت کا آغاز ہو جائے گا انشاءاللہ
العزیز جماعت کا ثواب ملے گا۔ اے غور کرے حضرت توجہ کرے جی، حضرت عبداللہ بن عباس فرما دے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے 2 رکعتاں پڑھیاں، پھر 2 رکعتاں پڑھیاں، پھر 2 رکعتاں پڑھیاں، پھر 2 رکعتاں پڑھیاں، الگ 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 الگ، حتیٰ کہ آپ نے 10 رکعتاں نماز پڑھی ہے 2 کر کے۔ 10 رکعتاں تو بعد آپ نے ایک وتر پڑھے ہے۔ کتنے وتر پڑھے؟ ساڈا کنا سارا ایسا طبقہ ہے ساڈے معاشرے چ وہ کہتے ہیں ایک وتر تے ہے ہی نہیں۔ حالانکہ حدیث جڑی میں پڑھ رہا ایک بخاری دی حدیث ہے، میرے نبی نے 2 رکعتاں کر کے 10 رکعتاں پڑھیاں اور آخر تے ایک وتر پڑھیا۔ رکعتاں کنیاں ہو گئیاں؟ 11 رکعتاں، اور یہی 11 رکعتاں نبی پاک رمضان کے اندر پڑھیا کرتے سن۔ رمضان کو علاوہ بھی نبی پاک کے ہوئی 11 رکعتاں پڑھیا کرتے سن۔ اے جے آپ علیہ السلام دی سنت اے غور کریا ذرا توجہ کریا جے میری اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ رات کس طرح گزاریا کر دے۔ حضرت عبداللہ فرماتے ہیں آپ 11 رکعتاں نماز پڑھ کے آگے واپس دوبارہ لیٹ گئے، حتیٰ کہ مؤذن آیا، آپ کے کہنے لگا اللہ دے پیغمبر جماعت کا ٹائم ہو گیا ہے۔ آپ نے جلدی دے نال مختصر دیاں 2 سنتاں فجر دیاں ادا کی دیاں اور آپ جماعت کران واسطے چلے گئے۔ ایک مسئلہ یہ بھی ثابت ہویا فجر دیاں 2 رکعتاں مختصر ادا کرنیاں چاہیے نے۔ ایک مسئلہ یہ بھی ثابت ہویا تہجد دی نماز پڑھ کے بندے نوں تھوڑی دیر لیٹ جانا چاہیے، یہ بھی میرے نبی دی سنت ہے۔ اللہ اکبر، میرے نبی پاک رات کے انداز نال گزاریا کر دے۔ امتیا اج میں تے تو غور کریے کیا ساڈیاں راتاں بھی انج گزردیاں نے؟ کیا ساڈیاں راتاں دا انداز بھی ایسا ہے جویں دا انداز نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انداز سی؟ غور کریا ذرا توجہ کریا جے میری اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی رات کیویں گزریا کرتی۔ آؤ میں تانوں آپ دی رات دا ایک اور واقعہ سناواں۔ حدیث پاک بخاری دے اندر میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام غور کریا ذرا توجہ کریا جے رمضان دیاں راتاں نے آپ اعتکاف بیٹھے ہوئے نے۔ رمضان دا آخری اشرائے سیدہ صفیہ بنت حیی رضی اللہ تعالی عنہا میرے نبی دی زوجہ محترمہ اعتکاف دے اندر میرے نبی دے معتکف وچ آ گئیاں۔ رات دے ٹائم میرے نبی دے خیمے وچ آئیاں، کچھ دیر میرے نبی نال گلاں باتاں کیتیاں۔ جدوں واپس جان دا ٹائم ہویا نا میرے نبی آپ اٹھ کے نال کھڑے ہو گئے، اپنی بیوی نوں گھر واپس چھڈ کے آن لگے۔ اللہ اکبر، اوے سونےو اسی تے اپنی خواتین نوں کلیاں سفر تے کل دینے ہاں، اسی اپنی خواتین نوں بازاراں وچ کلیاں کل دینے ہاں، شہراں وچ بھیج دینے ہاں، شادیاں تے ساڈیاں عورتاں کلیاں چلیاں جاندیاں نے۔ اللہ دے بندیو میرے نبی نے مسجد تو لے کے گھر تک دا سفر اللہ اکبر رات دا پہرے نبی پاک آپ کہنے اپنی زوجہ محترمہ دے نال تے میرے نبی پاک کر کے مسجد جو نکلے راستے دے اندر 2 انصاری صحابی جا رہے ہیں۔ جدوں نا انہاں نبی پاک نوں ویکھیا نا انہاں نے اپنے قدم تیز کر دیتے۔ میرے نبی نو اللہ تعالی نے بڑی فہم و فراست عطا کی دیے۔ آپ بلند آواز نال کہنے لگے الا رسلکما، رک جاؤ اپنی جگہ تے۔ صحابہ رک گئے۔ آپ فرماتے نے انہا صفیہ بن حیی، اے میری بیوی ہے صفیہ بن حیی۔ صحابہ کہنے لگے سبحان اللہ یا رسول اللہ، اللہ دے پیغمبر تسی کیویں دی گل کیتی ہے؟ اسی کوئی تواڈے تے شک کرن لگے ہاں۔ میرے نبی پاک نے بڑا سونا جواب دیتا سبحان اللہ سبحان اللہ۔ آقا فرمان لگے ان الشیطان یجری فی الانسان کمجری الدم، اللہ دے بندے شک دی بات نہیں، اصل اندر شیطان بندے نوں بہکا دیندا ہے، جویں بندے دیاں رگاں دے اندر بندے دا خون چلدا رہندا ہے، ایویں بندے دے جسم دے اندر شیطان گردش کردا رہندا ہے۔ کیڑا پتہ ہوندا ہے شیطان کسے ٹائم بھی بندے نوں بہکا دے۔ اللہ اکبر، میں تہاڈا ذہن صاف کرن واسطے تانوں یہ گل دسی ہے۔ اللہ اکبر، معلوم ہویا اگر کوئی شک والا معاملہ ہوئے جائے صورتحال دے اندر اگر تسی چاہو نا تسی دیکھ رہے ہو کہ لوگ شک اندر نہ پہ جان تے اپنے معاملے دی وضاحت کر دینی چاہیے۔ اللہ اکبر، ساڈیاں تے بندے غصہ کر جاندے نے،
اللہ دے بندیو معاشرے دے اندر رہن واسطے کئی سارے تقاضے نے اپنے لوگاں دیاں غلط فہمیاں نوں دور کرنا چاہیے بعض دفعہ غلطیاں او بڑے بڑے کام نہیں کردیاں جڑے کام غلط فہمیاں کر جاندیاں نے اللہ اکبر غلط فہمی نوں دور کرن واسطے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مسئلے دی وضاحت فرمائی ہے اللہ اکبر اللہ غور کریا ذرا توجہ کریا جے میرے تواڈے پیو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اپنی رات کی میں گزاریا کر دے اے سارے عمل میرے نبی دی رات دے نے اسی راتاں کیویں گزارنے ہاں پیریڈ دیاں گیماں تے جا کے راتاں گزردیاں نے ساڈیاں راتاں لوڈو تے بیٹھ کے گزردیاں نے ساڈیاں راتاں فیس بک چلاندیاں گزردیاں نے اسی واٹس ایپ تے اپنی راتاں گزار دینے ہاں انٹرنیٹ تے گندیاں فلماں ویکھدیاں ساڈیاں راتاں گزار دینے ہاں اے اللہ دے بندیا جڑے نبی دا کلمہ پڑھیا ای آنا اودیاں راتاں تے غور کر اللہ اکبر اللہ حدیث پاک تے غور کریا جے حدیث دی راویہ سیدہ امی جان عائشہ صدیقہ او دین دا ایک سنت سیدہ امی عائشہ یعنی دین دا ایک تہائی حصہ یعنی پورے دے پورے دین و اگر تینہ حصیاں دے اندر تقسیم کیتا جائے انہاں تینہ حصیاں دے وچوں ایک حصہ کلا امی جان عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تو مروی ہے اما جان فرما دیا نے ایک رات نہ میری باری باری رات ہے اللہ دے پیغمبر مسجد دے وچوں تشریف لے آئے آپ عشاء دی نماز پڑھ کے آئے نا آپ نے اپنا جوتا اتار دیتا اللہ اکبر اللہ آپ نے اپنا تہ بند چھوڑا جیا اپنی چارپائی دے اوتے بچھایا آپ لیٹ گئے نا اللہ اکبر انجے کہ آپ میرے سون دا انتظار کر رہے ہیں حتیٰ کہ جدو آپ نے دیکھیا اے حدیث دے ذرا غور کریا جے توجہ کریا جے جدو آپ نے محسوس کیتا کہ میں سو گئی ہوں گی آپ علیہ الصلوۃ والسلام نے چپکے دے نال بڑے آرام دے نال جوتا پہنے تے آپ نے دروازہ کھولیا بڑے آرام دے نال تے آپ میرے حجرے تو باہر نکل گئے فرماتے نے میں جلدی نال بیدار ہوئی جلدی نال اٹھ کے بیٹھ گئی میرے اندر تجسس پیدا ہو گیا اللہ اکبر ایک بشری تقاضا ہے نا کہ اللہ دے پیغمبر کتھے جا رہے ہیں نبی پاک کا میں پیچھا کرنا شروع کیتا فرمانیاں نے میں پیچھے پیچھے جا رہی ہوں نبی پاک بقیع قبرستان دے اندر چلے گئے نے پھر آپ نے 3 مرتبہ اپنے ہتھاں اٹھایا پھر نیچے کیتا پھر اٹھایا یعنی اللہ دے پیغمبر دعا کر رہے ہیں میں سارا ماجرا دیکھتی رہی ہوں آپ دعا تو فارغ ہوئے نے آپ آ رہے ہیں واپس میرے حجرے دے اندر اللہ اکبر اللہ آپ علیہ الصلوۃ والسلام آ رہے ہیں میں بھی واپس ہونا شروع ہو گئی فہر ولدو آپ تیز ہوئے تھوڑا جیا میں بھی اپنے قدموں کو تیز کر دیتا حتیٰ کہ میں جلدی نہ آپ تو پہلے آ کے اپنے حجرے دے اندر اپنے بستر تے لیٹ گئی اللہ دے پاک پیغمبر آئے میرے حجرے دے اندر آپ فرماتے ہیں عائشہ تینوں خیر مالا کیا عائشہ تینوں خیر تیرا سانس پھلیا نظر آ رہا ہے اللہ اکبر حضرت عائشہ فرماتی ہیں لا شیء اللہ دے پیغمبر کوئی بات نہیں فرمایا عائشہ کل سننا لا تخبرینی او لا یخبرن اللطیف الخبیر تو مینوں ساری گل دسے گی یا اللہ مینوں وحی دے ذریعے دسے اللہ اکبر حضرت عائشہ فرماتی ہیں اللہ دے پیغمبر میں تانوں دس رہی ہاں سیدہ عائشہ نے ساری گل دسی آپ فرماتے ہیں عائشہ گل سننا او جڑا سایہ میرے اگے اگے چلدا نظر آ رہا سی اللہ اکبر او تو مینوں نظر آ رہی سے ہاں اللہ دے پیغمبر نبی پاک نے انج کر کے اپنا ہاتھ مبارک سیدہ عائشہ کے سینے سے رکھ کے دبایا آپ فرماتے ہیں عائشہ کیا تو یہ سمجھے کہ اللہ اور اس رسول تیرے نال زیادتی کرن گے اللہ اکبر اللہ آپ فرماتے ہیں عائشہ اصل اندر بات دے میں لیٹیا نا بستر تے آ کے آرام کرنے واسطے جبرائیل آئے سن انہاں چکے نال مینوں سلام بلایا تے میں جواب دیتا اللہ اکبر تینوں جگانا میں سوال تے گوارا نہیں کیتا کہ تو بیدار ہو کے وحشت محسوس نہ کرے پریشان نہ ہو جاویں اللہ دا حکم آیا سی اٹھ میرا پیغمبر تے بقیع قبرستان اندر جا کے اپنے گناہگار امتیاں واسطے دعا کر میں تیرے امتیاں نو معاف کر دیواں اللہ اکبر میں تیرے امتیاں دے گناہاں نو معاف کر دیواں میں چلا گیا بقیع قبرستان اندر اللہ اکبر ادھی رات دا ٹائم ہے میرے نبی پاک اپنے گناہگار امتیاں واسطے دعا پہ کردے نے ایتھے طالب علم تینوں ایک پیغام دینا چاہندا ہے اے اللہ دے بندیا جایا کرنا کدی اپنے باپ دی قبر تے جایا کر
کدی اپنی امی جان دی قبر تے جا کے دعا کریا کر اے بھی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت مبارکہ اللہ اکبر آپ دی راتاں تے نیکی دے اندر گزریا کردیاں سن آپ دی رات دا ہر لمحہ بھلائی دے اندر گزریا کردا سی نیکی دے اندر گزریا کردا سی اللہ اکبر میرے نبی پاک اپنی راتاں کیویں گزاریا کردے سن لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا لو جی آخری بات سنیا جے بڑی محبت دے نال میرے اٹواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دفعہ سفر دی حالت دے اندر نے رات دا ٹائم ہے صلح حدیبیہ دا موقع ہے ساری رات میرے نبی نے سفر کیتا ساری رات میرے نبی دے صحابہ نے سفر کیتا جدو رات دا پچھلا پہر شروع ہو گیا تے صحابہ کہن لگے اللہ دے پیغمبر تھک گئے ہیں کتے پڑاؤ ڈالنا چاہیے کتے آرام کرنا چاہیے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام رات دے آخری پہر دے اندر اللہ اکبر اللہ اپنے صحابہ نو کٹھیاں کیتا فرمایا میرے صحابہ رک جاؤ ایتھے آرام کرنا ہے تواڈے وچوں کوئی بندہ جڑا صبح فجر دی نماز ٹائم سانو جگائے اوے امتیا ایتھے غور کر کہ رات دے ٹائم تھکیا تو واپس آئے تے تو اپنے گھر والے نو کہنا مینوں 8 بجے تک کوئی بندہ نہ اٹھاوے مینوں 9 بجے تک کوئی نہ اٹھاوے تے جے تینوں کوئی نماز پڑھ تے اٹھا دے تو کہنا ساری رات میری جان تے گزر گئی ہے میرے تو نماز نہیں پڑھی جاندی میں ٹھہر کے پڑھ لواں گا ان دے بہانے اوے اللہ دے بندیا اپنے نبی دی سیرت تے غور کر اپنے نبی دے کردار تے غور کر اللہ دی قسم ہے بندہ سفر اندر ہوے نماز پھر بھی معاف نہیں بندہ تھکیا ہوے نماز پھر بھی معاف نہیں بندہ بیماری دی کیفیت اندر ہوے نماز پھر بھی معاف نہیں بندہ جنگ دی کیفیت دے اندر ہوے نماز پھر بھی معاف نہیں میرے نبی نے صحابہ تو پوچھیا حضرت بلال کھڑے ہوئے اللہ دے پیغمبر میں تانوں جگاواں گا اللہ اکبر ادھر نا حضرت بلال سواری دے نال ٹیک لگا کے بیٹھ گئے نے صبح دا ٹائم ہوئے گا نبی پاک کو جگا دیواں گا اللہ اکبر اللہ اللہ دا کرنا ایسا ہویا سیدنا جناب بلال رضی اللہ تعالی عنہ بیٹھیاں گائیے نیند اندر چلے گئے نے اللہ اکبر اللہ فجر دا ٹائم ضائع ہو گیا حتیٰ کہ سورج دیاں کرنا نکل آئیاں میرے نبی دے مبارک چہرے تے پیاں آپ بیدار ہو گئے سب تو پہلے نبی پاک بیدار ہوئے تے آپ نے صحابہ نو جگایا فرمایا بلال نو بلا کے لے آؤ نا بلال کتے وے حضرت بلال نو بلایا گیا آقا فرماتے ہیں بلال میں تے تیری ذمہ داری لائی سی سانو فجر دے ٹائم جگانے تے تو جگایا کیوں نہیں اللہ اکبر اینا ما قلتا تیری بات کتے وے جدا تو راتی 9:30 وعدہ کیتا سی اللہ اکبر حضرت بلال فرماتے ہیں اللہ دے پیغمبر جڑے رب نے رات تانوں سنایا سی اس رب نے مینوں بھی سنا چھڑیا اللہ اکبر اللہ میں بھی نیند اندر چلا گیا آپ علیہ الصلوۃ والسلام نو کہنے لگے اللہ دے پیغمبر میں بھی سو گیا سا میرے نبی نے اپنے صحابہ نو فوراً آرڈر جاری کیتا میرے صحابیو جلدی کرو اپنی سواریاں دیاں مہاراں پکڑ کے تو کے چلے جاؤ اس مقام تے مینوں شیطان دا بسیرا لگدا ہے کہ ساڈی فجر دی نماز ضائع ہو گئی اللہ اکبر اللہ اے اللہ دے بندیا جڑے کمرے اندر تو روزانہ سونا ہے ویکھی تے تے شیطان دا بسیرا نہیں ہو گیا تیری روزانہ ہی فجر دی نماز ضائع ہو جاندی ہے اللہ اکبر اے طالب علم تیرے دل تے دستک دینا چاہندا ہے اے تینوں محبت دا پیغام دینا چاہندا ہے اوے سونیا اس مختصر زندگی دے اندر اے زندگی نو اپنے بات دے کھیل تماشا نہ سمجھ فجر دی نماز اپنے بستر تے ضائع نہ کریا کر آج تینوں میں پیغام دے رہا الارم لگا کے سویا کر اپنے موبائل تے فجر دی نماز جماعت دے نال پڑھیا کر میرے نبی کہنے لگے جلدی کرو اپنی سواریاں دھو کے لے جاؤ اگے جا کے میرے نبی نے اللہ اکبر وضو فرمایا وضو فرما کے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پہلے 2 سنتاں پڑھیاں فجر دیاں پھر آپ نے صحابہ نو جماعت کروائی حدیث تو پتہ اے چلیا اگر بندہ سفر اندر ہوے باقی سنتاں تے بندے نو معاف ہو جاندیاں نے پر فجر دیاں سنتاں بندے نو پڑھنیاں چاہیدیاں نے کیونکہ فجر دیاں سنتاں دی عظمت نہیں زیادہ ہے میرے نبی نے فرمایا فجر دیاں 2 سنتاں خیر من
من الدنیا وما فیہا، اے دنیا دے اندر جو کچھ موجود ہے ہر چیز تو بہتر نے فطر دی ہم دو سنتا. اللہ اکبر. پھر میرے نبی نے جماعت کروائی. یعنی پتہ ہے چلیا اگر بندہ لیٹ ہو جائے کسی شرعی عذر دی وجہ تو پھر بعد اندر جماعت کروائی جا سکتی ہے. اللہ سانو اپنی راتاں اسی طرح گزارن دی توفیق عطا فرمائے جس طرح رات نبی پاک صلی اللہ علیہ وسلم گزاریا کرتے سن. وآخر دعوانا الحمدللہ.